ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا۔ بڑے ستے جگا کے ویکھیا۔ کتے جیہا نہیں وفادار ڈٹھا، ٹکر سکے وی پا کے ویکھیا۔ در مالک دا ہرگز نہیں چھڈدا، کئی وار تراہ کے ویکھیا۔ طوطا جدوں چھڈو اڈ جاندا، کئیاں چوریاں پا کے ویکھیا۔ ڈنگ مارنوں کدے نہیں سپ رہندا، کئیاں ددھ پوا کے ویکھیا۔ بنا مطلب نہیں کوئی یار بندا، بڑے یار بنا کے ویکھیا۔ جیہڑی چیز دی جیہڑی فطرت ہوندی آ، اوہ کدے وی نہیں بدلدی۔ کتا بالکل ایہدے توں پچھے وفا ختم آ، کیونکہ اوہ اپنے مالک دا در نہیں چھڈدا۔ اوہنوں جو مرضی کہی رکھو، جو مرضی کرے، سکی پاؤ، مسی پاؤ، اپنے مالک دے در دے اتے ہی رہندا، چاہے ٹھڈے مارو۔ وفادار آ، اوہناں نوں ہور بوہا کوئی نہیں۔ تے اسیں بندے ہو کے وی بوہیاں تے جاندے آں، ساڈی اپنے رب ول رجوع ہی نہیں ہوندی۔ سانوں ہور اسیں سکیماں تے ہوندے آں، لیکن اوہ اک بے زبان ہو کے، اللہ دی مخلوق بے زبان ہو کے اوہدا تقویٰ کہ اوہ اپنے مالک دا در نہیں چھڈدا۔ فیر جیہڑا طوطا وا، اوہدی اپنی فطرت آ، اوہنوں جڈیاں مرضی سیواداریاں اوہدیاں کر لو، کدے وی نہیں رہندا۔ سپ ڈنگ مارنوں نہیں رہندے بندیاں نوں۔ اوہ ایہہ فطرت ہوندی ہے نا ہر نسل دی، ہر چیز دی، ہر اپنی۔ تے جیہڑا دنیا داری آ، ایہہ اللہ دے فقیراں دے اکھان آ، تے بابا جی قصور مند سرکار دا ہے کہ جیہڑا ایہہ دنیا نا مطلب توں بغیر کوئی کسے دا، مطلب ہی مطلب دا بیلی، ہور گل کوئی نہیں۔